ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اصحاب صدارت مہمانان گرامی معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں جناب نو جڑا موضوع سناونا چاہنا وہ ہے توبہ دا صحیح ہونا اور توبہ دا قائم رہنا۔ حدیث شریف چاہتا ہے کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون۔ اولاد آدم سب خطا کار نے، خطا اجتہادی مراد ہوئے تو بلا استثناء، اگر خطا بمانا گناہ اور خطا نفسانی ہوئے تو بالاستثناء یعنی باستثناء انبیاء اور اولیاء کاملین تمام اولاد آدم خطا کار ہے، الا ما رحم ربی، تمام اولاد آدم خطا کار ہے، انہاں خطا کاراں وچوں چنگے وہ نے جڑے توبہ کرنے والے۔ اللہ تعالی توبہ دی دولت عطا فرماوے، احسان عظیم ہے، لیکن اس باب دے اندر، اس توبہ دے باب دے اندر، اس توبہ والے کام دے اندر دو چیزاں بہت اوکھیاں نے، ایک توبہ نو صحیح کرنا، دوجا اونوں قائم کرنا۔ توبہ نو صحیح کرنا اور توبہ نو قائم رکھنا۔ توبہ صحیح ہوندی ہے جس وقت پچھلیاں برائیاں کیتیاں دا خیال ہی ختم ہو جائے، جنہ چر وہ خیال آن انہ چر توبہ صحیح نہیں۔ توبہ اس ویلے صحیح ہوندی ہے جس ویلے پچھلیاں کیتیاں دے خیال مک جان، خیالات جدو صاف ہو جاندے نے توبہ صحیح ہو جاتی، پھر اس نو قائم رکھنا یہ اس تو ہی بڑا کام ہے۔ خیال مک گئے برائیاں دے، توبہ صحیح ہو گئی، لیکن انہوں قائم رکھن واسطے کی ضروری ہے؟ انہوں قائم رکھن واسطے توبہ دے تروڑن والے اسباب یعنی برائیاں دے اسباب تو دور رہنا یہ ضروری۔ توبہ قائم تاں رہندی جے برائیاں دے اسباب تو بندہ دور رہے۔ برائیاں دے اسباب وچ پوے گا، خیالات پلٹنے شروع ہو جان گے۔ دل جڑا ہے شیشے وانگوں، سامنے کوئی شے آئی تے عکس وچ آ گئی، سامنے ہون نہ دو۔ تسی مطالبہ کرو بھی شیشہ سامنے کریے تے رخ نہ آوے، یہ غلط مطالبہ۔ رخ جدوں چاہندے ہو کہ ساڈے شیشے وچ کوئی ہور شے نہ آوے، تواڈے واسطے ضروری ہے او دے ال منہ نہ ہون دیو۔ دل شیشے وانگو ہے، اگر اس دل نو بندہ برائیاں تو بچاونا چاہندا ہے تو اس برائی دے اسباب وال اے دا منہ نہ ہون دے۔ اسباب وال منہ ہوئے گا تے اسباب دی تصویر دل وچ آونی شروع ہو جانی۔ جس لے تصویر آوے گی تے ذہن وچ خیالات شروع ہو جان گے، جس لے خیالات شروع ہو جان گے تے دل کھچیچنا شروع ہو جانا ہے، توبہ ترٹنی شروع ہو جانی، تے موڑو زندگی دی کیتی بندہ جھٹ وچ برباد کر بندا ہے۔ اس واسطے وڈا کام توبہ نو قائم رکھنے واسطے یہ ہوئی ضروری ہے کہ برائیاں دے اسباب نو نیڑے نہ لگن دے۔ میری گل سمجھ آئی نہیں کہ کوئی نہیں؟ ہوں پہلے نمبر تے
یہ بیان کرنا ہے کہ توبہ دے صحیح ہون واسطے ضروری ہے خیالات مک جان. او دے واسطے ایک حدیث مبارک سبحان اللہ سبحان اللہ صحاح ستہ شریف دی سنن. جس لے صحابہ کرام نو مسلماناں نو شراب پیون تو روکیا گیا ہے، اس لیے اللہ دے حبیب نے حکم فرمایا، رب سونے حکم فرمایا کہ بھانڈے جنہاں وچ شراب بناندے ہو او بھانڈے جڑے شراب بناون وچ استعمال کردے سو تساں انہاں وچ پانی دودھ کوئی حلال شے بھی نہیں پیونی. کیوں کہ باویں وچ والی شے حلال تے پاک پہ پیندے ہو، لیکن کیونکہ بھانڈا شراب دا ہے پیو گے تے موڑ خیال اس لانتن دا آمنا شروع ہو جائیں گے. لہذا خیال پاک کرنا واسطے ضروری ہے اے دے بانڈیاں تو ہی بچو. اس لئے بانڈے شراب دے درختاں دے مڈھاں نو کھوکھلا کر کے وچوں خالی کر کے تے او بنا ہے سن. کچھ برتن آ مٹکے وچ لک لگی ہوئی یہ ہوندے سن. کوئی برتن بڑے بڑے کدو ہوندے نے ایڈے ایڈے گول یا لمے بڑے بڑے کدو، انہاں نو اندروں کھوکھلا کر کے انہاں وچ شراب تیار کردے سن. یہ جتنے بھی برتن سن نا انہاں نو اس وقت استعمال کرنے تو روک دیتا گیا جس لئے اللہ تعالی نے ابتداءً شراب نو حرام کیتا تے مسلماناں نو بچن دا آکھیا. گل سمجھائے قربان جاواں رب العالمین جل مجد الکریم دے حبیب سونے نے اللہ پاک دی وحی شریف دے نال حکیم نبی نے حکمت استعمال فرمائی. فرمایا نہ بھانڈیاں وچ پانی نہیں پینا، دودھ نہیں پینا، کوئی حلال شے استعمال نہیں کرنی، کدھر خیال نہ تازہ ہو جائے. کچھ عرصہ میں گزریا، صحابہ کرام اہل بیت اطہار انہاں شراب والے برتناں دے استعمال تو مکمل پرہیز کردے سن. جس لئے صحابہ اور اہل بیت دے دل شریف دے اندر خیال ہی آنے ختم ہو گئے، صرف اللہ دا خیال رہ گیا. پھر فرمایا ہن برتن استعمال کر لو، کوئی حرج کوئی نہیں. توجہ ہے سونیا. معلوم ہویا توبہ صحیح کرنا واسطے ضروری ہے دل وچوں خیال کڈ لے جان. جنہ چیر برائیاں دے خیال رہن گے توبہ صحیح نہیں ہونی. تاں صحابہ کرام نو حکم ہویا برائیاں یعنی شراب پیڑی دے بناون دے بھانڈیاں وچ پاک شے وی نہیں لینی تاکہ اس لعنت دا خیال نہ آوے. توجہ اس لعنت دا جڑا بزرگ لوگ کافراں دے اسباب زندگی استعمال کرن تو منع کردے سن، یہ ہوئی راز سی. کافراں دے زندگی دے اسباب استعمال کرو گے تے پھر کافراں دی یاد تازہ ہوے گی،
پھر کفر وال لوٹ جاؤ گے، تہاڈی توبہ ٹوٹ جانی، برباد ہو جاوے گی۔ سونیا اس حکمت نو سامنے رکھ کے اج کافراں دے نال عشق نہ ہو گیا ہے، کافراں دے خلاف بولن نہیں دیندے، یہ ہور کسے شے نہیں کھچیا، صرف کافراں دے وہ بھانڈے کھچ کے لے گئے نے۔ تاں کر کے بندہ آکھدا ہے جے انگریزاں دے خلاف بول دے جے مڑ دیاں چیزاں نہ ورتیا کرو۔ اساں بھی رمز سمجھن والے ہیں، وہ بھانڈیاں استعمال کرن تو تائیں روکیا گیا سی کدھر خیال نہ تازے ہو جان، کافراں دے اسباب وسائل وال نظر کرن تو تائیں منع کیتا گیا سی کدھر اے وسیا دل مڑ بھیڑیاں لانتیاں دے نال لگ کے برباد نہ ہو جاوے۔ او بولو اے مسلمانوں، تا کر کے کافراں دے اسباب دے عاشق، کافراں دے اسباب زندگی دے عاشق کافراں دے خلاف نہیں سن سکتے، بلکہ کافراں دے خلاف ذہن رکھن والےاں دے مارن دے در پے نے، ختم کرن دے۔ اے لعنتی اصل وچ وہی پرانے نشئی جنہاں نو کفر دا نشہ لگا سی، عرض اسلام آیا کلمہ پڑھ بیٹھے، لیکن وہی بھانڈے استعمال کیتے، یرانے پھر لگ گئے۔ سونیا تا کر کے سونے نبی دی شریعت نے دسیا، او مسلمانوں جے توبہ صحیح کرنا چاہندے ہو خیال ہی ختم کر دیو۔ توجہ ہے سنیو، کافراں نے مسلماناں دے دلاں وچ اپنے کفر تے اپنی برائیاں دے خیالات نویں تازے کر کے ہر دم ہر وقت بالکل جگا کے رکھن دا طریقہ ایو کیتا ہے کہ او دیاں موویاں نے، او دیاں فلماں نے، او دیاں تصویراں نے، اے او لعنتی اسباب نے جڑے ہر ایک دے اکھ وچ دل وچ او دے خیالات ہی تازے رکھدے نے۔ مسلمان اج دا بھاویں پیر بھاویں قسم خدا دی کر کے آنا، او دے دل دا شیشہ گندے خیالات تو صاف ہو سکدا ہی، وہ کر کے ویکھ کیویں کرے گا؟ میری گل نہیں سمجھے؟ یہ ہوئی راہ پروردگار نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ ایمان والےو اللہ وال توبہ کرو تے سارے کرو جے توبہ قائم رکھنا چاہندے ہو۔ توبوا الی اللہ جمیعا، سارے کرو، حکومت بھی توبہ والی ہوے، عوام بھی توبہ والی ہوے، پیر بھی توبہ والے ہون، مولوی بھی توبہ والے ہون، سارے توبہ کرو تاکہ سارے دی قائم رہے۔ لعلکم تفلحون، فلاح دا معنی ہوندا ہے مقصد پا لینا، کامیابی حاصل کر لینا، تے مقصد مومن دا ہوندا ہے جنت۔ رب فرماندا ہے جے توبہ نال جنت جانا چاہندے ہو تے سارے توبہ وچ رہو تاکہ کسے دی ٹوٹے نہ، جے سارے گندے ہو جان تے چند بندے وچوں توبہ کرن تے مڑ فلاح نہیں پان گے۔ توبہ چند دن کرن گے لیکن توڑ نہیں چڑھے گی۔ فلاح دا مطلب ہی ہوئے جیڑا آندے نے نا بھریا اس دا جانی جس دا توڑ چڑھے۔ اللہ فرماندا ہے جے بھریا توڑ چڑھانا چاہندے ہو نا تو مڑ سارے توبہ کرو، نہیں تے مولوی بھی نہیں رہن لگا توبہ تے پیر بھی نہیں رہن لگا، سارے رڑ جان گے۔ ایو رب دسنا، یہ اللہ دا قرآن ہے۔ توجہ،
ہوں پہلا کی کرنا پہنتا توبہ صحیح اس لیے ہوندی ہے جس لیے خیال مکن خیال مکاون واسطے ضروری ہے اسباب جڑے ہیں برائیاں دے انہاں تو بھی یاری توڑ لو تے بالکل تعلق مکا لو جس لیے مکا لو سو مڑ تہاڈی توبہ صحیح ہو جاسی کیوں کہ خیالات میں بولتے صحیح نا خیالات مک جان مرشد ایسا پھڑی جڑا او مرشد ایسا پھڑیے جڑا دھوبی وانگوں چھٹے کریندا او لال نگاہ دے پاک کریندا وچ سجی سبون نہ سٹے ہر ایک میلو صاف کریندا وچ ذرہ میل نہ چھڈے اس نو مرشد اوے پھڑیے باہو باہو اس نو مرشد پھڑی یہ باہو جڑا لولو دے وچ وسے درویش سنگیا لولو وچ وسن دا مطلب یہ ہوئی ہے دل وچ مرشد انج وس جاوے برائی دا خیال ہی مک جاوے صرف مرشد دا تے شرع دا تے اللہ رسول دا خیال رہ جائے پہلا ایویں ہی ہوندا ہے پہلے مرشد دا وسدا ہے خیال مرشد تو رسول دا وسدا ہے رسول تو خدا دا وسدا ہے کڈے بے وقوف تے بدھو نے او جیڑے آکھن مرشد دا خیال شرک اونتری دا اسے خیال تو رسول دا خیال ملدا ہے رسول دے خیال تو خدا دا خیال ملدا ہے بولتے صحیح نا سجنا قربان جاواں خیال مکانا توبہ صحیح کرنا استے ضروری ہے ادھر مرشد کی نگاہ ہوئے ادھر اسباب تو بچیا جاوے آخر حکیم الامت کائنات دے سب تو بڑے حکیم رسول اکرم اللہ وحدہ لا شریک حکیم نے کیوں حکم فرمایا بانڈے استعمال نہ کرو اسے لئی بھاویں تسے چنگے کام واسطے پاک شے واسطے استعمال کرنے نے مگر حالے نواں نواں کام میں کدھر خیال نہ تازہ ہو جاوے وہ بول دے نہیں اچھا ایتھے میں ایک نقطہ عرض کردا ہوں نا تھوڑے علاقے چ نواں کہ وہ شراب دے بانڈیاں پیندے کی سن پہلو تو شراب بنتی سی نا
مڑ توبہ تو بعد فرمایا استعمال ورتنے نہیں انہیں کی پانی پیونا سی نا دودھ پیونا سی شے پاک سی مگر بھانڈا پلیتی دا سی شے حلال تے پاک تے بھانڈا پلیتی دا تے فرمایا تساں پاک ہونا چاہندے ہو تے انہاں بھانڈیاں تو ہی بچو یہ وچ پاکی یہ وچ حلال تے پاک شے نہیں استعمال کرنی ایتھوں تساں آپ سوچو جیڑے فلماں بناندے نے مولوی تے پیر وہ آکھن ساڈی فلم صحیح ہے پاک تے مان لینے چل تیری پاک تے چگڑا اے ویکھ تیری پاک ویندیاں وہ خیال پلیت دے شروع ہو جان تے مڑ ایندا کی بن سکے اے جڑے بہانے بنا کے نا تے اپنیاں فلماں تے موویاں جائز کر دیں انہاں دی دلیل پہ تروڑنے آ وہ آندے نے ویکھو جی ساڈی تے مڑ پلیت نہیں نا کنجراں دی پلیت ہے تے اساں آکھاں گے بھی گل چلو تیری جے من وی لئیے منن والی تے کوئی نہیں بھی تیری جے پاک چلو جے آکھیے بھی صحیح بھی تیری پاک ہے تے اے دس جڑا صحابہ پانی پیونا آئی او تے پاک سی نا جڑا دودھ پیونا آئی او تے پاک سی نا تے ڈکیا مڑ کیوں بول دے نہیں کہ اے تہاڈا پاک پیونا پلیت بانڈے وچ یعنی پلیت شے دا بانڈا بانڈے تے جدوں وچوں نکل گئی پلیتی پاک ہو گئی لیکن فرمایا موڑ تساں استعمال نہیں کرنا کیوں بھی خیال نہ تازہ ہوئے اے دا مطلب یہ نکلیا کام بھاویں کوئی جائز بھی ہوئے نا جائز بھی ہوئے لیکن کسے نجائز طریقے نال کرو نا یعنی نجائز شے دے اندر کرو کوئی چیز استعمال تو وہ بھی نجائز ہو جاونی اس واسطے کہ خیال دا موڑ سبب تے راہ بن جاسی یہ مطلب ہے واقعی انہاں دا بٹھا گول ہوئے انہاں اپنی پاک تے چلائیے انہاں دی مان لئیے اپنی دے پاک چلائیے لیکن لوکاں دے گھراں وچ ہر گھر وچ پلیتی دی او راہ چا کھولی او راہ کھول گئی جیڑے خیال تو نبی ڈکدے سن او خیال کی تھڈو تصویر تے ہر شے ہر کنجر کافر دی ہر مسلمان دے گھر وچ آئیے ہیں مڑ اے وچ سبب بن گئے ہیں اے آندے بابا ناس اے اگر اے کہندے نبی سرکار دے اس اصول دے مطابق اے کہندے کہ یار نا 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 تسی ساڈی پاک ہی نہ لو کیوں مت پلیت تک پہنچ جاؤ یار اصول تے بندا سی نبی سونے دے مطابق کہ ساڈی پاک نہ لو مت تساں سمجھدے ہو بھی ساڈی فلم پاک ہے تساں پاک ساڈی نہ لو مت پلیت وچ پے جاؤ حق تے بندا سی پر انہاں او مکالا ملیا ہے نہ انہاں دا اپنا دویندا نہ دوجیاں دا دویندا ہن توجہ فرمائیے کوئی نہ اگر کوئی سوال کرے چشتی تو میں بھائی جائز نہیں سمجھدا میں اونج دلیاں تو ہار بیٹھا توبہ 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 ایتھے ہن کتنے بندے بیٹھے ہو سن جڑے ٹچ موبائل لے کے میری فلم بنا رہے ہیں مینار کسے رکھ کے کسے گیلری وچ رکھ کے کسے کیوں چوری اخیر مور ہر نہیں پئی میں اونج ہر کے ساتھ چھڈ گیا باقی اونج مینوں رب وس دے تے میں تواڈے موبائل ہی بن دیاں تے ہر شے بن لیکن بغیرت وقت ہو گئے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری او
وہ کافر کتے نے قرآن وچ رکھیا، حدیث وچ رکھی، نعتاں وچ رکھیاں نے، مگر لانتاں دے نال رکھیاں نے، وچ نعتاں وی نے وچ لانتاں وی نے۔ میں خود تجربہ کیتا ہے اکھ نال، خیال اٹھیا 4 دن کتاباں وچوں کڈاں، نایاب کتاباں کڈاں، جدوں بھی کتاب کڈن لگدے تھا پہلو حرام زدگی ویکھنی پیندی سی، او پھر مینوں گل یاد آئی، سارے نبی سونے نے سچ فرمایا، او پانی نہ پیویا جے، امام بخاری پاک تار ہے، ابو حنیفہ پاک تار ہے، اوے ساڈے اعلی حضرت پاک تار ہے، مہر علی پاک تار ہے، خیال واگدار ہے۔ انہاں کیا او جیڑے پاسے جیڑے کم نال پلیتی دا راہ کھلدا ہوئے، بھاویں جائز بھی ہوئے تاں وی نہیں کرنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، کشتہ عشق و رسالت، امام الغیرت ترجمان حقیقت، پاسبان رسالت، پاسبان دین مصطفیٰ، پاسبان مسلک رضا، استاد العلماء، فخر العلماء، کنز العلماء، تاج العلماء، زینت العلماء، حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب۔ ایمان نال بالکل اکھن کتاب کڈن لگا، او جی بخاری دی فلانی شرح وچ پئی، پہلو ڈیڈ ننگا ہے، چڈے ننگے نے، ننگی رن پئی ہے، پہلو اونوں ویکھو بعد وچ بخاری ویکھو، لعنت پہلو لو تے رحمت مگرو کیڑی لبسی۔ وہ بہت ہی کتے دا پتر ہے یہودی، دنیا وچ حرامدیاں دا اگر سردار ویکھنا ہوے، دنیا وچ ٹردا ابلیس ویکھنا ہوے تے یہودی ویکھے۔ اللہ نے ایویں نہیں فرمایا یسعون فی الارض فسادا، او تے فساد واسطے بھجے پھردے نے۔ لکھ لعنت انہاں کافراں تے منافقاں تے جڑے سوراں دے سور آکھن مولوی دہشت گرد نے۔ کتے دا پترا قرآن فرماندا یہودی دنیا وچ فساد دا ساری کوشش اودی ہوندی ہے، لعنتیاں اودے یارانے جوڑنا، مولویاں واسطے بہانے بنانا، سور دیا بچیا کتے دیا پترا تینوں باندر ملا نے جڑے تینوں اپنا پیشوا برابر منی بیٹھے نے۔ اساں دے حضور دے جوڑے پاک دا صدقہ تینوں جتی دی نوک تے نہیں لکھ دے، ساڈے اگے کیڑی شے میں سونے ادھر ویکھ، توبہ صحیح ادوں ہوے گی جدوں خیال پاک ہو جان گے۔ خیال پاک کرنا واسطے ضروری ہے، کوئی پلیتی دا سبب استعمال نہ کرو تاکہ خیال تازہ نہ ہو جاوے۔ آئی جے سمجھ کے کوئی نہ ادھر ویخ تے خیالات پاک کرنے واسطے اسباب تو دور رہنا ضروری ہے۔ اسباب کی نے؟ اج دے بہت اسباب نے۔ پرانے زمانے میں سنگتاں علاقے بھیڑا علاقہ ہے، توبہ قائم نہیں رہنی، سنگت بھیڑی ہے، توبہ قائم نہیں رہنی۔ کیوں؟ جدو یار بھیڑے سامنے ہو کوئی گل ہی بڑی برائی بھی کر دیں فوراً سٹ بجدی ہے دل تے، وہ تے کوئی قسمت والا ہوندا ہے۔ کئی ورلیاں موتی لے دریا جڑا مڑ قائم رہ جاوے۔ ادھر ویکھ ایدے اوتے او صحیح حدیث جڑی مشہور ہے 100 قتل والے بندے دی مولوی بیان کرتے ہیں، لیکن یہ وچوں نقطہ نہیں دس دے۔ 100 قتل ہو گیا جی، دیکھو ہو گیا سی پہلا ایک جاہل درویش بن کے بیٹھا سی، وہ کھل گیا میری توبہ ہو سکتی ہے کہ نہیں؟ انہیں آخیا 99 قتل کیتا ہی، توبہ کتوں ہو سکتی؟
انہیں انہوں ہی مار چھڈیا 100 پورا کر کے. جس لے ایک عالم درویش کول گیا سی, پہلا جاہل درویش سی, اگوں عالم درویش سی جڑا شرع رسول نو سمجھن والا سی. او دے کول پوچھدا ہے, او آندا ہے توبہ بندے وچ کوئی رکاوٹ نہیں بن سکتی جنہ چر سورج مشرق کلوں چلدا رہنا. جس لے مغرب بلوں چڑھے گا اس نے دروازہ بند ہو جانا. حالے دروازہ کھلا ہے توبہ دا کر لے. لیکن انہیں کوئی نصیحتاں کیتیاں. انہیں آخیا اگر اپنی توبہ قائم رکھنا چاہنا ہے تو جیڑے پنڈ چ رہندا سیں وہ پنڈ چھڈ جا. وہ پنڈ ہی چھڈ جا, وہ سنگت چھڈ جا. جے انہاں بھیڑیاں دے پنڈ چ رہے گا پھر تینوں خیالات تازے ہون گے, توبہ ٹوٹ جاوے گی. جے توبہ قائم رکھنا چاہنا ہے برائیاں دے اسباب تو دور ہو جا. تے برائیاں دے اسباب چوں ایک سبب ہوئی ہے کہ پرانی سنگت, برے ویلے دی سنگت صحبت ہوے. تو مڑ سمجھ خیالات اٹھنے شروع ہو, توبہ ٹوٹن دا پھر سبب بن جانا ہے. بولو اے جے مسلمان اپنے اسلام دے قائم رہنا چاہنا ہے, اس درویش نے آخیا پچھلے پنڈ نہ جا, پنڈ بدل دے, کوئی اللہ دے نیکاں دا پنڈ لب جتھے تیری توبہ قائم رہ جاوے. ہن ادھر ویکھ او دی توبہ سچی رب دی بارگاہ وچ کدوں بنی؟ جدوں نے آکھیا لے پھر ہر شے چھڈ دتی. ہن پچھلیاں دا پنڈ تے پچھلے یاراں دا منہ نہیں ویکھنا, آپا اوپریاں دے پنڈ ہی ٹر جانے, بھاویں اوپرے ہیں مگر رب دے دے ہیں. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق. خوشبو اولیاء پیر طریقت رہبر شریعت آفتاب محرویت قدوت الصالحین زبدۃ العارفین پیکر صدق و صفا سراپا تقوی و اخلاص ولی کامل مرشد کامل حضور خواجہ خواجگان حضور خواجہ محمد شفیع چشتی صاحب. توجہ ہے, رب سونے کیوں زمین منائی؟ ہو سکے زمین نو مینو ہوئے فرشتے ہو, زمین کچھو کیڑے بنے دی وڈی ہوندی, وہ وڈی ہو رہی سی. توجہ ہن وڈی ہو رہی سی نیکاں والے پاسے دی تے چھوٹی ہو رہی سی بریاں دے پاسے دی. لیکن وہ دی نیت یہ ہوئی سی کہ نہیں ادھر جانا ہی نہیں, کٹ دتا. اس پروردگار نے کرم کیتا, اس ایدڑے منے والے نیکاں دے پاسے والے نوں آکھیا تو سنگڑ چھتی کر. کیوں اے دی توبہ پکی سچی ہے, اے بالکل دلوں کٹی جاندا ہے تے اینو آپاں بخشنا ہے. یہ ہن انہاں دے علاقے دا شمار نہیں کرنا, اے ایدے دے علاقے دا شمار. اب بولو اے گل سمجھنا. ہن اے حدیث مولوی اس نقطے نو کدی بیان نہیں کردے, وہ صرف اتھے ہی رہندے نے. 100 قتل والے بخشیا گیا تے تو بھی بخشیا جس اونترا مرے. پر اے وی تے ویکھ پچھلی گل بھی تے پوری کر بھی رب نے جو اونوں بخشیا کیڑی گلوں بخشیا, او دی سچی توبہ دے سچی ہون دی پکی نشانی اس ویکھی کی کہ یہ بالکل جڑا شہر تے علاقائی رشتہ دار برادری ہی چھڈی جاندی تے ہوراں دے پنڈ چلیا نیکاں دے کیوں آکھے یار اے چنگے نے او مندے نے ایدے گیا تے موڑ نہ برا بن جاواں.
توجہ نہیں فرمائی. برائی تو جڑا اتنا بچنا چاہتا ہے رب سونے نے دسیا میرا حق بنتا ہے مینوں جنت عطا فرماواں. بولو سنیو اچھا او تے سچی دسے او تے برائی انج چھڈی کہ بریاں دا علاقہ تے قرب ہی چھڑ دیتا ایویں تے اساں انج مکالے ملے نے ساڈے بندے ایتھے رہندے نہیں جاندے ہی کئی یورپ نے تے جڑے ایتھے رہندے نے انہاں آکھیا چل جے اساں اوتھے نہیں جا سکدے تے انہاں نو ایتھے لیا کہ موبائل یا کسے نہ کسے رنگ وچ بوجھے چ رکھ لینے ہیں دل وچ گھات لینے ہیں تے توبہ مڑ بنےواں ہووے. ہن لانتی انج ہلکے ہو گئے جڑا توبہ والا انہاں نو دیس پیندا ہے اون دے پینیاں وچ پیندے. ایویں ہے کہ غلط کیوں پینیاں وچ پیندے نے کہ کفر انہاں دے اندر گیا ہے پاک. یارانے کفر دے وچ جدوں پاک گئے نے مڑ کے آندے نے اے آندے نے ہن جڑا نیکاں دے پنڈ دا اینو مکاؤ. کتیاں دے پنڈ دے عاشق ہی انج بن گئے. تے میرے خیال دے اللہ پاک معاف کرے گل کدھر غلط نہ ہوئے جویں او دی توبہ سچی سی نا بابوریاں دے جراناں دے پنڈ ہی چھڑ دیتا تے رب آکھیا زمین سوڑی ہو نیکاں دے علاقے دی. تے میرے خیال دے اللہ معاف کرے ساڈی کدھر زمین ادھروں نہ سوڑی ہونی لگ پوے. رب بھی جاندا ہونا زمین سونگڑ مت بخشیندا ہوئے. توجہ نہیں فرمائی بول دے نہیں جی. ہائے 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 ہوں سنیا بہت گزارا اوکھا ہو گیا بہت گزارا اوکھا ہو گیا. میں بڑا لڑدا سا بساں میں پہلوں بڑا لڑدا گڈیاں تو ہن شروع کیتیاں پہلوں بساں حنیف ربانی صاحب نو پتہ ہے کدی چھت تے بیٹھے ہوندے سا کدی لڑ کے آوندے سا پر سچی پوچھدے ہو نا باویں لڑدے بھی سا نا وہ حرام زدگی دے اوتے مڑ جدوں اکھ جاونی تے فوراً مڑ چوٹ کوئی واجی جانی دل دے. سچی پہ دسنا کوڑ نہیں مارنا. انہاں حرامدیاں دے نال سفر کر کر کے بھی اپنی تباہی لا بیٹھے باویں لڑدے سا موڑ. او یعنی ان سمجھو واقعی ہن برائی اتنا ہو گئی ہے کہ ہاتھی بھی ہوگے نا ہاتھی اس چکڑ چ او بھی نہیں کھلو سکتا اس بھی تلک جانا. عجیب ہے ہن جڑے ساڈے واسطے مشکل اوقات نے وہ یہ نے کہ چلو جی میں انی کہانی توبہ کر بیٹھے ہیں ہون جڑے ساڈے حکمران ہیں وہ ساڈی توبہ تے توبہ رہی سانو نہیں رہن دے. چلو مگروں لاندے توبہ ساڈی تے مڑ ساڈے مقدر سن کم از کم سانو تے جین دا حق دیندے تے او بھی نہیں دیندے. پھر میں اساں اے کہن دے حقدار تے مڑ ہیں نا کہ یار تساں آکھ دیو اساں انصاف کرنے ہیں تو مڑ تھاڈے نال گفتگو تے کرو. گڑا پوئے ساڈی توبہ تے جیڑی منے لگ گئی
تسی ساڈی جان جو لینا چاہتے ہو تو موڑے نہیں کرو، ساڈے نال گل کرو. اگر تسی ہوو ظالم تے مرو آپ، اساں تانوں مارن جوگے نہیں. سمندر وچ جا گوتے لو تے تہاڈا ککھ نہ رہے. تے جے تساں پو کوڑے ظالم تساں نہیں بن دے، اساں بن، سانو پھیلا دو، سانو ختم کر دو. میری گل نہیں سمجھی؟ لیکن خدا دا خوف تے انہاں نوں میں آندا ہی نہیں. سیدھی گل، جیڑا خدا نو مننے خدا دا خوف اساں اونوں آکھنے کر، جیڑا نہ مننے اونوں ضرور آکھنا خدا دی بے عزتی کرانی. میری گل نہیں سمجھے؟ گل ٹھیک ہے ربانی صاحب. سانو پتہ ہے جو کچھ بنتا ہے صرف مولوی مسلمان واسطے، غریب واسطے تے دین والے واسطے، باقی کسی واسطے کچھ نہیں بنتا. جی کچھ نہیں بنتا تو ظالمو کم از کم اینا تے کرو، ساڈے نال سانو مار دیو لیکن ایک وارا ساڈے نال کوئی گل تے کرو نا. اساں کوڑے پئیے تے سانو مار دیو، جے تساں کوڑے پئیے پو تے ڈوب مرو. آکھو آمین. گل ٹھیک ہے کہ نہیں؟ بول دے او ہائے میرے سونے ربا. ہنجو اکھیاں تو وگ گئے، ہنجو اکھیاں تو وگ گئے، اے کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے. اے کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے. سید یہودی دے گرجے چ لگ گئے، ملا یہودی دے گرجے وچ لگ گیا ہے، مسلا یہودی دے گرجے وچ لگ گیا ہے. اٹا کعبے دیاں، اٹا کعبے دیاں لگ کافر دے گرجے وچ گئیاں. ہنجو میریاں نہیں، سونے مدینے دے تاجدار دیاں. ہنجو اکھیاں چوں وگ گئے نے، او کعبے پتھر اجی گرجے چ لگ گئے نے. اوے ہن ایسی اٹ نہیں لبدی جے دے نال کوئی خدا دا گھر چ تیار کریے. او مرو بولو میں کیا آکھیا ہے؟ ہن انج دی اٹ نہیں لبدی جے دے نال خدا دا گھر تیار کریے. میری گل نہیں سمجھے؟ جی اس گھروں امید رکھنے اتوں اٹ لبنی ہے، پتہ کرنے وہ اٹ چلی گئی ہے گرجے وہ لگ گئی. اینو ہی اقبال نے فرمایا ہے، ہائے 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 بولو. ساڈے کلندر اقبال نے فرمایا تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں. تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں. جس سے تعمیر ہو آدم کی یہ وہ گل ہی نہیں. نعرہ تکبیر،
نعرہ رسالت، نعرہ تحقیق، گفتار میں لذت بہت پیاری، باتیں جن کی بہت ہاری، دنیا باتیں جن کی تو بہت ہے بھاری، دنیا جن کے سامنے آ رہی، حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب۔ ساڈا اقبال فرماؤندا ہے میں ماہیے وچ لے آندی ہے انہیں شعر وچ گائی، فرماؤندا ہے تربیت عام ہے مسلمان بناون دیا کوشاں نے، پر اگوں جوہر قابل ہی کوئی نہیں، او مٹی رہی نہیں جیڑی مٹی دے نال حضرت آدم دی دوبارہ تعمیر ہو جائے۔ مطلب یہ ہوئی ہے ہن او مسلمان کوئی نہیں دسدا جے نال اسلام دا کم ہو جاوے۔ تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں، تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں، جس سے تعمیر ہو آدم کی یہ وہ گل ہی نہیں۔ اب بولو اے مسلمانوں، طرح میں تقریر گھٹا دیتی گھنٹہ پاؤنا، راتی لاہور بولیا 20 منٹ۔ کیوں طرح گھنٹے کھپ سنگ پاڑ کے فارغ ہو ساڈے مسلے دی کھوتی اوتھے دی ایسے کافراں دے مگر پیار آتا ہے ہن سکول نہ پڑھاویے تے مڑ کیدے لائے جا پگڑا پوی خدا دا 3 گھنٹے دی محنت ایک جھاٹے چ ایک بکواس نال ہی ختم۔ دلیلاں دے دے سمجھا سنگ پھٹ جاندا ہے، 2 3 دن بولن جوگے نہیں رہندے، ہکے گل نال سواگا پھیر کے مٹھو پہ جاندے، یہ تے ہالے مٹھو ہے۔ توجہ ہے سونے ہو، قسم ذات دی کر کے نا جی حضرت نوح علیہ السلام اپنی قوم تو تنگ پہ گئے سن، 950 سال سمجھایا بندہ باز نہ آیا، صرف 70-80 بندے نکلے، آپ انہوں لے کے اپنے بیڑے وچ بیٹھ گئے، طوفان آیا ہر ایک شہر اوڑ کے لے گیا، صرف آپ دا بیڑا بچیا یا آپ دے بیڑے والے بچے سنگیا، وہی حال بن گیا ہے۔ 950 سال انہیں سمجھایا، 80 بندہ باز آیا، باقی طوفان دے منہ وچ آیا، سمجھا 30 سال ہون لگے نے، سمجھا اک تھک گئے، 80 بندے ہی سامنے دس لے، بہتے ہو جائے نے کپڑا جھاڑ دے نے، وہ گل نہیں کھویا ہوتی۔ گل سانو ہکا ہوندی ہے تے ہزاراں کیسٹاں کیویں بھری گئی ہیں۔ ہن سچی دسیا جے مووی کھلا جڑا ہے، مووی کھلے واسطے میں کڈی سونی دلیل دتی حدیث تو نہیں دتی، سچی دسیا نے، لیکن میں قسمیہ پیا کہنا بہتے یہ ہوئی آکھن گے پتہ ہی کوئی نہیں جگ کتنے جا رہا ہے، لے جگ بڑھ گیا تیرے پانڈے، ایڈے بھڑے دماغ اقبال جیسا بندہ اخیر آخد ہے، وہ اندر رب آخد ہے کہ ٹھیک تساں سارے تربیت نو لگے کھڑے نے، لیکن اے دسو وچوں کوئی ایک بندہ ہی ہو جا نکلدا ہے جیڑا ساڈے دین دے وچ کم آوے۔
ارے تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں. بول رہے ہو میں اثر پڑھ کے بیٹھا، میرے گھر اثر کا وقت ہو گیا. توجہ ہے، گل سمجھو. میں او چیف والے مسئلے کا بیان دیتا، سارا بیان ایویں او دا کوئی اثر لین دی بجائے انہاں میرے والے پولیس گل دیتی. جواب ایک گل دا نہیں آندا، ایک گل دا ایویں دندیاں کڈن گے. گل ایک دا جواب نہیں، قسم خدا دی کر کے آنا جدن حکومتاں والے تے سارے یورپ والے ایک گل ساڈی دا جواب دے دیں اساں کھلی چھٹی دینے سارے نو لا دیں. ایک نہ رہن عقل والے کوئی نہیں، قرآن و حدیث دی کلی گل کوئی نہیں، عقل والے کوئی نہیں. میں اساں چیلنج نہیں کیتا بھی قرآن حدیث ایک منے چ رکھو او صرف عقل نال ہی گل کرنے آ. اگر عقل نال دلیل چ تسی جیت جاؤ اسانو مار دیو جی، اساں جیت جائیے تو تسی ڈوب مرو. یہ لفظ ساڈے پر دستے نہ فسادی کوئی نہیں، دہشت گرد کوئی نہیں. میں یہ پیانا بھی اسی ایڈے ماڑے ہاں بھی تسی ہار جاؤ تے ڈوب مرو. اساں یہ نہیں آندے بھی تسانو ماراں گے، اساں ماریے کیویں؟ ایڈے مڑ کمینے کوئی ہون گے جڑے آکھن اے فسادی نے، بول دے نہیں. مڑ سانو کوئی فسادی آکھے کوئی ڈوب مرے. سونیا گل صرف اتنا ہے، اساں ہن ایسے خطرناک مرحلے تے پہنچ گئے ہاں کہ ساڈی توبہ کامران تے جتھے رہیا ساڈی جان کامرانی اوکھی. بس دعا کر او پروردگار ساڈے ایمان تے ساڈی جان نو اپنی امان وچ رکھ لے. آخر دعوانا ان الحمدللہ.